پتراں دی سݨی کھڑ کھڑ، اٹھ بیٹھے ہوسے۔ کسے ہتھ رکھ لئے پچھوں اکھیاں تے، بجھ کون آں حکم ڈھئے ہوسے۔ اور مڑ ہویا کی کہ پٹھے ہتھاں تے سدھے ہتھ رکھ لئے، لگی کائی نہ ڈھل بجھے ہوسے۔ پر کیڈی گل ہا جے گل سچ ہوندی، جیڈا خواب لطیف ڈٹھوسے۔ کیڈی گل ہا جے گل سچ ہوندی، جیڈا خواب لطیف ڈٹھوسے۔ میں تاں ادھی راتی سکیاں پتراں دی سݨی کھڑ کھڑ، اٹھ بیٹھے ہوسے۔ کسے ہتھ رکھ لئے پچھوں اکھیاں تے، بجھ کون آں حکم ڈھئے ہوسے۔ اور پٹھے ہتھاں تے سدھے ہتھ رکھ لئے، لگی کائی نہ ڈھل بجھے ہوسے۔ کیڈی گل ہا جے گل سچ ہوندی، جیڈا خواب لطیف ڈٹھوسے۔ شعر ویکھنا جی کہ میں مسجد سر بہ سجدہ ہم، آ قاصد کݨکیا کنی۔ فتویٰ نہیں لاوݨا، پورا شعر سن لے۔ میں مسجد سر بہ سجدہ ہم، آ قاصد کݨکیا کنی۔ تینوں قسمیا یار لطیف سدیندا اے، توں گل تاں کدی نہیں منی۔ آیا خیال عبادت او ٹھیک ہے۔ آیا خیال عبادت او ٹھیک ہے، لاچار نماز چا بنھی۔ جتی بھل گئی بھجدیاں اکھ کھل گئی، ہا خواب تے کوئی نہ چنی۔ جتی بھل گئی بھجدیاں اکھ کھل گئی، ہا خواب تے کوئی نہ چنی۔ شعر ڈیوڑا سدنے آئے سو۔ اج کل کوئی تریوڑا آ گیا تے میری او سمجھ اچ گل نہیں آندی بھئی ساری زندگی ڈیوڑا تاں اساں سنیا ہے۔ ایہہ تریوڑا کدوں آ گیا تے ایہہ کیہڑی کتاب وچوں اساں لیا ہے؟ بہرحال، فن ہے، ایہہ اپروچ ہے، اچھی بات ہے، ہونا چاہیدا ہے۔ او ہور وی صاحب بندیاں کاپی کر لئیے، چھوڑ اس گل نوں۔ شعر سننا جی۔ ڈیوڑا شعر سننا۔ ڈرے نہیں، گلاں ہوسن، گلاں ہوسن۔ انہاں توں بچی۔ او میں ڈیوڑا اک شعر عرض کر رہیا کہ وڈی چیٹ دے نال غریباں ول بندہ رٹھے ہوئے سجن گھلایا ہے، توڑ سڈایا ہے۔ وڈی چیٹ دے نال غریباں ول بندہ رٹھے ہوئے سجن گھلایا ہے، توڑ سڈایا ہے۔ جتی بھل بھل گئی گھر اپنے دا، میں وی کوئی نہ تاک ولایا ہے، قدم چچایا ہے۔ اور جیہڑی ہو گئی ہے اونوں یاد نہ کر، انہاں ہن اعتبار جمایا ہے، حلف اٹھایا ہے۔ پر ایڈے کدوں آئے بخت لطیف میاں، تہانوں سارا خواب سنایا ہے، دل وی نچایا۔ ایڈے کدوں آئے بخت۔ نال بندا پے، بھاویں ڈاروں وچھڑی کونج دے وانگوں ودا ہو گیا جی۔ میں وی ڈاروں وچھڑی کونج دے وانگوں ودا ڈنگ گزرینا کلیاں۔ تیرے سوز لطیف تباہ کیتا ہے، تیرے ہجر چا کیتا ہے جلیاں۔ اور توڑے جٹ نہ باندوں، میتھے رات نہ راندوں، میری گل سن ویندوں کھلیاں۔ ہو سکدا ہے زندگی ودھ ونجے آ، توں سجن لطیف دے ولیاں۔ ہو سکدا ہے زندگی ودھ ونجے آ، توں سجن لطیف دے ولیاں۔ دو شعر ایہہ ذہن اچ آئے، تہانوں دوہڑا سنائی دیاں تے دوویں شعر نالوں نال لگدے کہ ہک اوجھڑ راہ، دوآ رات اندھیری، کیوں ٹرنا ہے یار نماشیں۔ ہک اوجھڑ راہ، دوآ رات اندھیری، کیوں ٹرنا ہے یار نماشیں۔ میرے ہاں تے ہتھ رکھ ویکھ تاں سہی، کیہدا ہے پھڑکار نماشیں۔ میرے ہاں تے ہتھ رکھ ویکھ تاں سہی، کیہدا ہے پھڑکار نماشیں۔ اور تیرے نال ضروری کرنیاں ہن گلاں دل دیاں چار نماشیں۔ اکھیں ہجر لطیف نہ ٹھل سگسن، انج تھاں نہ مار نماشیں۔ اکھیں ہجر لطیف نہ ٹھل سگسن، انج تھاں نہ مار نماشیں۔ انہاں چوں گلاں دے باوجود وی پڑھیار صاحب جداں او نہیں نہ ٹھہرے، انہاں نوں مڑ چار لائناں دے وچ چار گلاں کیتیاں کہ کوئی وقت آؤسی بے لوڑیاں دی تینوں پوسی لوڑ نماشیں۔ کوئی وقت آؤسی بے لوڑیاں دی، تینوں پوسی لوڑ نی ماسی۔ ہئی کجھ احساس تاں ہجر دیاں، نہ سانگاں پوڑ نی ماسی۔ مڑ آ ویکھنا کہ گھراں آلیاں آخر گھر وگ ونجنا اے، جیڈے ہتھ پیا جوڑ نی ماسی۔ تیرے سجن لطیف جو نہیں راہندے، چلو توں آنا ہوڑ نی ماسی۔ تیرے سجن لطیف جو نہیں راہندے، چلو توں آنا ہوڑ نی ماسی۔